اس پہ صرف 3 اشعار پڑھتا ہوں. اج سارے دے پڑھنے 3 ہی ہیں. کوئی نہیں، جدو تسی تھک گئے نا مینوں جوڑا اشارہ کر دو، میں بس کروں گا. میں ہن پٹری تے چڑھ گیا. اے سننا ہے او جندا رتبہ جدا. اگلے شعر تے مل پانا ہے. جندا رتبہ جدا ہے نانا مصطفیٰ، او سن لیا کھدے نے واہ حسین واہ. اوہ حسین کوئی معمولی آدمی ہے؟ اور جنہیں میرے نبی دے موڈیا کے چڑھ کے سواری کی تھی وہ معمولی نہیں ہو سکتا. اور جس کو کملی والے نے اپنے لب چسائے ہو وہ معمولی نہیں ہو سکتا. آج تو 1400 سال کے بعد اٹھ کے جرت کرتا ہے میں حسین کا مقابلہ کروں گا؟ نہ منہ نہ مٹھا تے جن بڑو. تو کتھوں دی چبڑے؟ تو ہوندا کون ہے حسین دے نال جوڑ کرنے والا؟ حسین تو بہت بڑے برانڈ کا نام ہے. حسین تو بہت بڑا آدمی ہے. جندہ رتبہ جدا ہے نانا مصطفیٰ، او سن لیا کھدے وا حسین وا. ویکھو راہ خدا، او ویکھو راہ خدا، او دتی جان لٹا. او تائیوں سن لیا کھدے وا حسین وا. او جندا رتبہ جدا. او کملی والے جنانو اے بگوڑ وسیدہ والے ہو، اے کوئی چھوٹا جا اعزاز نہیں. اے سنو، او کملی والے جنانو اوے ویکھ لو کھڈایا اے. توجہ، موڈیاں تے چایا نالے لب وی چوسایا اے. او کملی والے جنانو ویکھ لو کھڈایا اے. اوے موڈیاں تے چایا او نانے لب وی چوسایا اے. او میدان کربلا، میدان کربلا دتا اے سارے کٹا. او تائیوں او سن لیا کھدے وا حسین وا. او جندہ رتبہ جدا. اس کلام کا آخری شعر اوے ہر تھاں تے عارفی ہو او گل سچی کردا. اوے علی دیاں پتراں تو جیڑا جیڑا سڑدا. اوے ہر تھاں تے عارفی ہو اوے گل سچی کردا. اوے علی دیاں پتراں تو جیڑا جیڑا سڑدا. او میے دا فیصلہ، او میے دا فیصلہ، او بڑا بے حیا. او غیرت مند ہاتھ چکے گا. او سن لیا کھدے وا حسین وا. او جندہ رتبہ جدا ہے نانا مصطفیٰ، او سن لیا کھدے وا حسین. کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین،
ਉਹ ਜਿੰਨੇ ਉਹ ਜਿੰਨੇ 72 ਟਨ ਜਿਸਨੇ